اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کے اندر عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جبریل بھی تینوں سلام کہہ رہے نے اللہ اکبر اللہ کی شان دساں امی عائشہ دا جندی عظمت وچ قرآن آیا. جاگ دے ہو وہ نبی دی محبت اندر اہل بیت دی محبت اندر پیار نہ رکھو نا سبحان اللہ. دیکھو میری اور تہاڈی اماں جان جناب عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا کیا مقام رکھتی ہیں کی شان دساں امی عائشہ دا جندی عظمت وچ قرآن آیا جندے در اک دستے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اوتے بیٹی پاک صدیق دیے جندے شوہر نبی سوارے نے جندے شوہر نبی سوارے نے اصحاب نبی دے تارے نے جنہ تن من دین تو وارے نے. نبی دے صحابہ دی محبت اللہ نصیب کر دے. ایمانداری دی بات ہے جڑا نبی دے صحابہ نال پیار نہیں کردا اہل بیت نال محبت نہیں کردا نا انہوں حوض کوثر تے پانی بھی نہیں ملنا انہوں رب دی جنت بھی نہیں ملنی.